پروگرام دے اس حصے دے وچ آپاں گل کراں گے، ایران دے وچ داخلی بے چینی اور بیرونی دباؤ اک واری فیر شدت اختیار کرن لگ پئے۔ دھماکہ ہون لگیا اوتھے، کیونکہ ملک دی مختلف جامعات دے وچ حکومت مخالف احتجاج دا جیہڑا نواں سلسلہ ہے، اوہ شروع ہو گیا۔ غیر ملکی میڈیا رپورٹس دے مطابق اٹھ یونیورسٹیاں دے وچ طلباء نے منظم جیہڑا نا اوہ مظاہرے کیتے اور حکومت دے خلاف نعرے وی لائے اور ایسے پرچم لہرائے ہے جنہاں دے اتے انقلاب ایران توں پہلے شیر اور سورج بنیا ہویا سی۔ ایہہ علامت محض اک تاریخی نشان نہیں، بلکہ اک سیاسی پیغام ہے۔ اس توں جناب ایہہ تاثر ملدا ہے کہ نوجواناں دا اک طبقہ موجودہ نظام دے اتے بڑا ہی خفا ہے اور بڑا ہی ناراض ہے اور ماضی دے ایران نوں بطور متبادل علامت پیش کردا پیا۔ اچھا، بعض شہراں دے وچ مظاہرین اور سیکیورٹی فورسز دے درمیان جھڑپاں دی اطلاعات وی سامنے آئی ہے۔ جدوں توں ایہہ واضح ہو گیا کہ صورتحال صرف اور صرف نظریاتی اختلاف تک محدود نہیں ہیگی، بلکہ زمینی کشیدگی وی تبدیل ہوندی پئی ہے۔ اچھا، ایران نوں اس ویلے صرف سڑکاں دا احتجاج جیہڑا ہیگا، اوہدا سامنا نہیں ہیگا، بلکہ ایہنوں ہور وی بتھیرے کئی ایسے چیلنجز نیں جنہاں دا سامنا کرنا پے رہیا۔ معیشت پہلے ہی عالمی پابندیاں دے بوجھ تلے دبی پئی ہے، کرنسی پہلے ہی بڑی دباؤ چ ہے اور مہنگائی عام شہری دی زندگی نوں لک توں ہی لے گئی ہے۔ ساڈے پنجابی چ کہندے نیں لک توں لے گئی، مطلب لک توڑ دتا۔ اچھا، اس طرح دے حالات دے وچ جدوں نوجوان طبقہ کھل کے سوال چکدا ہے، تاں اوہدے فیر اثرات محض کیمپس تک محدود نہیں رہندے، بلکہ پورے سیاسی منظرنامے دے اتے سایہ پا دیندے آ۔ سو جناب والا، ایرانی قیادت واسطے ایہہ صورتحال وی ایہہ احساس ہے، کیونکہ اسی دوران امریکہ دے نال جوہری پروگرام دے معاملے دے اتے انتہائی اہم سفارتی عمل جاری ہے۔ جمعرات نوں جنیوا دے وچ امریکہ اور ایران دے وفود درمیان جوہری پروگرام دے حوالے نال مذاکرات دا تیسرا دور جیہڑا نا اوہ منعقد ہون لگا ہے۔ انہاں مذاکرات دے وچ عمان ثالثی دا کردار وی ادا کردا پیا۔ عمانی وزیر خارجہ دے مطابق ایہہ دور جیہڑا ہیگا اوہ معاہدے نوں حتمی شکل دین دی اک اضافی کوشش دے طور تے اتے ترتیب دتا گیا۔ اچھا، ایہدے وچ مثبت پیش رفت دی امید جاری ہے اور ایہدے نال نال اس توں پہلے 17 فروری نوں جنیوا دے وچ ہون والے دوسرے دور توں بعد دونوں فریقین نے بڑے محتاط مگر کسے حد تک امید افزا بیانات دتے سی، جس توں ایہہ تاثر ملیا کہ مکمل طور تے تعطل دی کیفیت نہیں ہیگی، بلکہ جیہڑا گل بات ہے، بات چیت جیہڑی ہیگی ہے، اوہدا بوہا کھلا ہویا ہے۔ امریکہ دے نائب صدر جے ڈی وینس نے دوجی نشست توں بعد آکھیا سی کہ کجھ پہلوآں دے اتے مذاکرات ساڈے ٹھیک سی، چنگے رہے آ، اچھے رہے آ، اور دوناں ممالک نے جیہڑا نا اوہ آئندہ اجلاس دے وچ اتفاق وی کیتا ہے۔ تاہم انہاں نے ایہہ وی واضح کیتا ہے کہ ایران ہن وی صدر ٹرمپ دی متعین کردہ بعض ریڈ لائنز نوں تسلیم کرن واسطے تیار نہیں ہیگا۔ اچھا، انہاں دے مطابق امریکی سفارتی راستہ جیہڑا ہیگا اوہ جاری رہے گا، لیکن حتمی فیصلہ صدر کرن گے۔ دوجے پاسے ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے مذاکرات دے دوسرے دور نوں پہلے توں زیادہ پازیٹو قرار دتا ہے اور آکھیا کہ بنیادی اصولاں دے اتے مفاہمت طے ہو گئی ہے، ممکنہ معاہدے دے مسودیاں دا تبادلہ وی ہوئے گا، مگر فوری معاہدے دی توقع نہیں رکھنی چاہیدی۔ انہاں دا موقف ایہہ وی سی کہ فریقین معاہدے دی سمت دے وچ ضرور اگے ودھن گے، لیکن راستہ ہجے وی باقی ہیگا۔ مگر سفارتی بیانات دی نرمی دے نال نال بیانات دی سختی وی گھٹ نہیں ہوئی۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے واضح الفاظ دے وچ خبردار کیتا ہے کہ اگر معاہدہ نہ ہویا تے ایران واسطے بہت برا دن ہو سکدا ہے۔ ایہہ بڑے سخت الفاظ نیں۔ انہاں نے ایہہ وی آکھیا کہ معاہدے نوں ترجیح دینے آں، لیکن اگر ایران نے امریکی مطالبات تسلیم نہ کیتے تاں تیار ہو جاؤ فیر نتیجے بھگتن واسطے۔ انہاں نے آکھیا کہ جی سنگین نتائج دا سامنا کرنا پے سکدا ہے۔ امریکی سیاسی حلقیاں دے وچ وی ایران دے حوالے نال بڑا ہی سخت موقف پایا جاندا ہے۔ سینیٹرز نے جیہڑا نا اوہ لنڈسے گراہم نے آکھیا ہے کہ ایران دے کولے بیلسٹک جیہڑے میزائل نیں انہاں دا بہت وڈا ذخیرہ موجود ہے، جو کہ خطے دے وچ امریکی اڈیاں اور افواج واسطے خطرہ بن سکدا ہے۔ انہاں دا ایہہ وی موقف ہے کہ موجودہ ایرانی نظام خطے دے وچ عدم استحکام دا وی باعث ہے اور اس حوالے نال سخت اقدامات دے اتے غور وی کرنا جیہڑا نا اوہ اسی چاہنے آں۔ اسی تناظر دے وچ امریکی اخبار نیویارک ٹائم نے رپورٹ کیتا اے کہ صدر ٹرمپ اک محدود ابتدائی حملے دے اتے غور کردے پئے اے۔ حد اے ویسے۔ اچھا، ایہدا مقصد کی اے اس حملے دا؟ ایہدا مقصد اے کہ ایران نوں بڑا واضح اور دو ٹوک پیغام جاوے۔ رپورٹ دے مطابق اگر محدود کارروائی دے باوجود ایران آپدے جوہری پروگرام دے دستبردار نہ ہویا تاں وسیع تر فوجی آپریشن دے اتے جیہڑا غور اے اوہ کیتا جا سکدا اے۔ رپورٹ دے وچ ایہہ وی آکھیا گیا کہ ممکنہ اہداف دے وچ سیاسی، پاسداران انقلاب دے مراکز، جوہری تنصیبات اور بیلسٹک میزائل پروگرام شامل ہو سکدے اے۔ بعض تجزیہ کاراں دا خیال اے کہ محدود فضائی حملے ایران دی عسکری صلاحیت نوں وقتی طور تے تاں نقصان پہنچا سکدے آ، لیکن مکمل طور تے ایہدے پروگرام نوں روک نہیں سکدے۔ امریکی انتظامیہ دے اندر وی اس حوالے نال بتھیرے شکوک و شبہات پائے جاندے اے کہ آیا صرف فضائی کارروائیاں دے نال مطلوبہ سیاسی اور اسٹریٹجک نتائج حاصل کیتے جا سکدے اے یا نہیں کیتے جا سکدے۔ ایران دی قیادت نے وی واضح پیغام دتا اے کہ اوہ دباؤ نال اگے جیہڑا نا اوہ نہیں جھکے گی اور سپریم لیڈر جیہڑا نا اوہناں نے قریبی حلقیاں دا اوہناں نے ایہہ وی آکھیا کہ جی ایران دا جوہری پروگرام جیہڑا اوہ دفاعی نوعیت دا ہیگا اور بیرونی دھمکیاں دے تحت آپدے قومی مفادات دے اتے اسیں سمجھوتا نہیں کراں گے۔ ایرانی نائب وزیر خارجہ نے خبردار کیتا اے کہ اگر امریکہ دی طرفوں وی جنگ مسلط کیتی گئی تاں ایہدے اثرات جیہڑے نیں اوہ صرف ایران اور امریکہ تک محدود نہیں ہون گے، بلکہ پورا خطہ ہی ایہدی لپیٹ وچ آ سکدا اے۔ اوہناں نے ایہہ وی آکھیا کہ دشمن جنگ شروع کر سکدا اے، لیکن ایہنوں ختم کرنا اوہدے اختیار وچ نہیں ہوندا۔ ودھدی ہوئی کشیدگی دے پیش نظر ایرانی قیادت نے آپدے بتھیرے جیہڑے نال لوک ہیگے نیں، اوہناں نوں اختیارات وی سونپ دتے نیں تاکہ حساس اور سیاسی اور سیکیورٹی معاملات دے اتے مؤثر انداز دے وچ ایہہ چیزاں نوں لے کے چلایا جا سکے۔ لاریجانی اک بڑا تجربہ کار سیاستدان اور سابق کمانڈر وی رہ چکے اور اوہناں نوں ریاستی جیہڑا نظام ہیگا اے، اوہدے اندر مضبوط رابطیاں دا جیہڑا حامل اوہ سمجھیا جاندا اے۔ ایہہ اقدام جیہڑا اوہ اس گل دا اشارہ اے کہ ایران ممکنہ ہنگامی صورتحال واسطے داخلی سطح دے اتے تیاری کردا پیا۔ دوجے پاسے خطے دے وچ عسکری نقل و حرکت وی تیز ہوندی پئی اے۔ امریکی بحری بیڑے اور فضائی اثاثے ایران دے قریب پہنچ چکے، جس دے نال کشیدگی دے وچ اضافہ ہویا۔ دفاعی تجزیہ کاراں دے مطابق ایہہ تعیناتی اک طرف تاں سفارتی دباؤ دا حصہ ہو سکدی اے اور دوسرے پاسے ممکنہ کارروائی دی تیاری وی سمجھی جا رہی اے۔ اس طرح دے ماحول دے وچ کسے وی غلط فہمی یا حادثاتی تصادم دا خطرہ مزید ودھ جاندا اے۔ امریکہ ایران کشیدگی دے اثرات عالمی معیشت دے اتے وی محسوس کیتے جا رہے ہن۔ عالمی منڈی دے وچ خام تیل دی قیمت جیہڑی اے اوہ 4 ماہ دی بلند ترین سطح تے پہنچ چکی اے، جدکہ سونے دی قیمت دے وچ وی کافی حد تک نمایاں اضافہ دیکھن نوں ملیا۔ سرمایہ کار عام طور تے غیر یقینی صورتحال جیہڑے نا اوہدے وچ محفوظ سرمایہ کاری طرف رجوع کردے پئے اے اور ایہی رجحان جیہڑا اے اس ویلے وی دیکھیا جا رہیا اے۔ اگر خطے دے وچ فوجی تصادم ہوندا اے تاں خلیج وچ توانائی دی ترسیل متاثر ہو سکدی اے اور ایہدے اثرات جیہڑے اوہ صرف ایران تے نہیں پینے ہیگے، ایہدے اثرات عالمی معیشت دے اتے وی کافی گہرے ہون گے۔ اور ایران دے اندر جاری احتجاج اور باہروں اک ودھدا ہویا جیہڑا دباؤ اے نا، اوہ ایہدی پیچیدہ تصویر پیش کردا پیا اے۔ داخلی سطح دے اتے حکومت نوں عوامی اعتماد بحال کرن دی ضرورت اے، جدکہ بیرونی سطح دے اتے ایہنوں سفارتی توازن قائم رکھنا پئے گا۔ امریکہ واسطے وی صورتحال جیہڑی ہیگی اوہ سادہ نہیں ہیگی۔ اک پاسے تاں اوہ ایران نوں جوہری ہتھیار بناؤن دی صلاحیت روکنا چاہندا اے اور دوسرے پاسے جیہڑا نا اوہ خطے دے وچ بہت وڈے پیمانے دے اتے جنگ توں بچنا وی، اوہنوں وی ترجیح دیندا پیا۔ مطلب جیہڑی گیم اے اوہ دوناں پاسے پاؤن دی جیہڑی کوشش اے اوہ کردا پیا۔ ویسے وچوں وچ امریکہ وی چاہندا اے کہ اگر ایران دے اتے اوہ حملہ کردا اے یا جنگ مسلط کردا اے تے ایہدے جیہڑے فیر اوہ کانسیکوئنسز نیں نا، اوہ دوسرے ممالک دے اتے وی پے سکدے آ۔ ایہدا اثر بتھیرے ملکاں دے اتے وی پے سکدا اے، جیہدے توں شاید بچنا ہی چاہیدا اے۔